زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے نبی نو بھل کے علی نو بھل کے تو کل قیامت نو کتھے جاسے تو کل قیامت نو کتھے جاسے اے یاد رکھ لیں نبی دا بوا عدالتاں وچ شمار ہوندے اے یاد رکھ لیں نبی دا بوا عدالتاں وچ شمار ہوندے ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک علی دا سارا گھرانہ جلیا طہارتاں وچ شمار ہوندے علی دا سارا گھرانہ جلیا طہارتاں وچ شمار ہوندے اور آخری شیر بھائی تو سب بڑا پیار نہ سنے ہیں بہت سارے طویل کلام ہے لیکن میں آخری شیر پڑھ کے اجازت چاہنا بہت سارے دوست بیٹھے ہیں پڑھنے والے ہاں شوہر زہرا داماد احمد تے پدر حسن و حسین حاکم علی دا ثانی جہاں تے لبنا حماقتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ